مولا کائنات نے فرمایا قرآن پاک دے اندر اللہ کریم دے قرآن دا 20واں پارا سورہ عنکبوت پہلی ایت مبارکہ دے اندر خالق کائنات نے فرمایا احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔ اللہ پاک نے فرمایا اے میرے بندو کیا تسی گمان کر بیٹھے ہو احسب الناس سانو ازمایا نہیں جائے گا، تڑپایا نہیں جائے گا، ستایا نہیں جائے گا، سانو دکھوں دے اندر مبتلا نہیں کیتا جائے گا، سانو تکلیفاں دے اندر دوچار نہیں ہونا پائے گا۔ احسب الناس تسی گمان کر بیٹھے ہو، تسا دماغ دے اندر خیال کر لیا اسی ازمائے نہیں جاواں گے، اسا ستائے نہیں جاواں گے۔ کیوں؟ اس بات سے اللہ پاک دے قرآن دا بڑا پیارا جملہ ہے ان یترکوا ان یقولوا آمنا، اس بات سے ازمائے نہیں جاواں گے، اسا ایمان لے آیا، اسا کلمہ پڑھیا، اسا اللہ پاک نو ایک منیا، الہ العالمین منیا، پروردگار عالم منیا، آمنا اسا ایمان لے آیا۔ مل کے بولو اسا ایمان لے آیا۔ خاصی کلمہ توحید پڑھیا، لا الہ الا اللہ، جدو کلمہ توحید پڑھیا اللہ دے نال ساڈا تعلق پیدا ہو گیا، ہن سانو ازمایا نہیں جائے گا۔ ان یقولوا آمنا اسا ایمان والیا، کلمہ پڑھن والیا۔ اللہ پاک نے فرمایا او میرے بھولے بندیا تیرا خیال غلط ہے، تیرا نظریہ غلط ہے، تیری سوچ غلط ہے، اے مد سمجھنا کلمہ پڑھیا موج میلے دا انداز ملے گا، کلمہ پڑھیا بہارا مل جان گیا، کلمہ پڑھیا آرام مل جائے گا۔ یا اللہ پھر کی ملے گا؟ اللہ پاک نے فرمایا اویو ایت مبارکہ میں تیرے سامنے تلاوت کرنا چاہنا۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر دوسرے پارے دے اندر اعلان فرمایا ام حسبتم ان تدخلوا الجنہ، پچھلے جمعے دے اندر میں تے مبارکہ نو پڑھیا پھر دوبارہ تلاوت کرنا ام حسبنا۔ اللہ پاک فرماندے نے قرآن پاک دے اندر ام حسبتم، اللہ پاک دا قرآن ان تدخلوا الجنہ، کیا تسی گمان کر بیٹھے ہو سانو جنت دا داخلہ مل جائے گا، جنت دیاں لازوال نعمتاں مل جان گیا، جنت دے بالا خانے مل جان گے، جنت دے اندر سانو ٹور مل جائے گا، آرام مل جائے گا، وقار مل جائے گا۔ ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم الباساء والضراء وزلزلوا، ساڑھے تے پہلے لوگوں والا دور نہیں آئے گا، پہلے لوگوں والیاں ازمائشاں نہیں آن گیا۔ اللہ پاک فرماندے نے پہلے لوگوں والا تواڈے تے انداز نہیں آئے گا، کیوں اسی کلمہ پڑھیا۔ مولا فرماندے نے نا نا نا، پہلے لوگوں نے جدو کلمہ پڑھیا انداز کی بنیا متا نصر اللہ، اللہ والے بھی بولے نے، اللہ دے پیغمبر بھی بولے نے، پیغمبرات ایمان لیان والے انہاں دیاں زباناں تے جملہ آ گیا وزلزلوا، جدو سختیاں دا زلزلہ آ گیا، آزمائشاں دا فلڈ آ گیا، انہاں دی زبان تے جملہ آیا۔ میرے دوستا یہ جملہ دماغ اندر بٹھا لا، جدو جناب دکھاں دا دور آ جائے اس جملے نو زبان تے تلاوت فرما لینا، جدو تکلیفاں دا سامنا کرنا پہ جائے انہاں جملیاں نو رات دیاں تاریکیاں دے اندر تنہائی اندر بیٹھ کے مولا کائنات دا ذکر کر دیاں، اے جملے دماغ اندر بٹھا زبان تو بیان کر، حتی یقول
یقول الرسول اللہ دے پیغمبر بھی والذین آمنوا معه اور پیغمبرہ تے ایمان لیان والے انہاں دونوں دی زبان تے جملہ آیا متا نصر اللہ مدد کدو آئے گی اللہ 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 متع نصر اللہ تیری مدد کدو آئے گی اے قرآن پاک دا جملہ بڑا پیارا ہے دماغ اندر بٹھایا کر جدو بیماریاں آ جان دماغ اندر بٹھایا کر جدو کمر توڑ مہنگائی دا آمنا سامنا ہو جائے او دو دماغ اندر بٹھا لیا کر جدو معصوم بچیاں دا جنازہ اٹھ جائے او دو دماغ دے اندر انہا جملے نو بٹھایا کر جدو میرے دوستہ بچیاں دیاں تکلیفاں سامنے آ جان حتی یقول الرسول رسول بھی کہہ اٹھے اور رسولہ دے ایمان لیان والے او بھی کہہ اٹھے نے متا نصر اللہ یا اللہ اسی تیرے ہاں مدد کدو آئے گی یا اللہ تیرے والوں ساڑھے تے پیغام محبت کدو آئے گا آواز آندی ہے نہ گھبراؤ اللہ ان نصر اللہ ہی قریب فرمایا میری مدد بہت قریب ہے دکھ تے آنے نے تکلیفات تے آنیاں نے اللہ اکبر